سب تو پہلا پانی بند کیتا 9 محرم تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی روتا گے دل جد سندا کہانی اثر دا ٹائم ہو گیا ادھر سورج چھپن لگا وے ادھر حسین دی زندگی دے آخری لمحات چل رہے اب نبی دے نواسے نو کربلا دی سرزمین تے شہید کر دیتا گیا وے حضرت حسین شہید ہو گئے سیدہ زینب نے نظرہ ماریاں حسین کو شہید کر دیتا گیا تے اکھے چانچو آگئے فرما دیا نے انا للہی راضی ہو رہے ادھر اکھاں برس رہیاں نے ادھر خوش ہو رہی ہے محمد دی امت ادھر آل رسول دی اکھاں برس رہیاں نے وہ نوجوانوں حسین ہمیشہ لئی جا رہی ہے سیدہ زینب نے سینے لایا صبر تے بندن ٹوٹ گئے نالے ہچکیاں بج گئیاں ایک کوفی کی جالر میرا کی وقارے میرا شان جاندہ پروردگارے کیتے ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشوں دیاں لگیاں قطاراں لاشوں دیاں لگیاں قطاراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹیاں حسین بلا لیا کوفیاں نے سیدوں دھوکے وچ پا لیا لکھ لکھ چٹیاں حسین بلا لیا کوفیاں نے سیدوں دھوکے وچ پا لیا دغا کیتے بد کرداراں دغا کیتے بد کرداراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشوں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں چل دیا تیرا گیٹ پیڑیاں نمازاں گل خیمیاں جو آن قرآن دیاں آوازاں گل چل دیا تیرا گیٹ پیڑیاں نمازاں گل خیمیاں جو آن قرآن دیاں آوازاں گل مارے تیر نالے تلواراں مارے تیر نالے تلواراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشوں دیاں لگیاں قطاراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں آن تے محمد بھی گو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے آن تے محمد بھی گو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے جد عمر سالی 18 جدی عمر سالی 18 جدی عمر سالی 18 تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشوں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں زینب خاتون بھی کر دی تلاوتا تسبیح نماز دیاں لیاں نے ہلاوتا زینب خاتون بھی کر دی تلاوتا تسبیح نماز دیاں لیاں نے ہلاوتا
کھلے وال نہ پردے دارا کھلے وال نہ پردے دارا کھلے وال نہ پردے دارا تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں لاشاں دیاں لگیاں قطاراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں۔ قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے ہو۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جنہ بھائیاں نے اج دی اس بزم نو سجایا، بھائی احسان صاحب، بھائی عثمان صاحب، بھائی سعید صاحب، دیگر دوست احباب، اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرہ اندر تشریف فرمان تے آپ دے کول بارش والا فرشتہ آیا جڑا پہلے بھی کدے نہیں آیا تے بعد وچ بھی نہیں آیا۔ آپ فرماندے نے ام سلمہ دروازے تے کھڑی ہو جا، کسی نو اندر نہ آن دے۔ ادھر فرشتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گلاں کر رہے سونیا اللہ تعالیٰ نے تہاڈی بیٹی سیدہ فاطمہ نو جنت دیاں عورتاں دا سردار بنایا تے میں رب دا اللہ دی طرفوں سلام لے کے آیا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ ادھر دوڑے تے گھر اندر داخل ہو جائے تے نبی پاک دے موٹیاں تے چڑھ گئے یا آپ دی گود اندر بیٹھ گئے۔ ادھر بارش والا فرشتہ جدو ایک خبر دے کے واپس گیا، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے مسند احمد اندر روایت موجود ہے، میں نبی پاک والائی تے آپ ہچکیاں لے لے کے رو رہے، ہچکیاں آپ دیاں بج گئیاں تے میں پوچھیا محبوب جی کیوں رو رہے ہو؟ آپ فرماندے نے میرے کول بارش والا فرشتہ آیا تے انہیں آ کے دسیا بھی تواڈے اس نواسے نو کربلا دی سرزمین تے شہید کر دیتا جائے گا۔ دوسری حدیث مبارکہ امام کائنات مسجد نبوی اندر تشریف فرمان ہے، آپ دے کول حضرت جبرائیل علیہ السلام آئے۔ جناب جبرائیل نے پیغام دیتا محبوب جی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو کربلا دی سرزمین تے شہید کر دیتا جائے گا، اجازت ہوئے تو میں اتھو دی مٹی لے کے آواں۔ سنے نبی پاک نے اجازت دیتی، حضرت جبرائیل مٹی لے کے آئے، میرے نبی نے ویکھیا ہاں ایک کربلا دی سرزمین دی مٹی، آپ رون لگے۔ جبرائیل واپس چلے گئے، کچھ دیر بعد حضرت علی رضی اللہ تعالیٰ نو مسجد اندر داخل ہوئے، عرض کردے نے محبوب جی کیوں رو رہے؟ آپ فرماتے ہیں علی میرے کل حضرت جبرائیل علیہ السلام آئے اور انہوں نے پیغام دیتا ایک وقت آئے گا کہ میرے اس بیٹے نو میری امت دے لوگ ہی شہید کر دیں گے۔ تیسری حدیث مبارکہ حضرت علی رضی اللہ تعالیٰ نو ایک دن جا رہے نے اپنے بیلیاں نال دریائے فرات دے کنارے تے پہنچے نا تے بیلیاں نو آکھیا پانی بھر لو، انہاں مشکیزے پانی دے پرن لگ گئے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تو بے ساختہ الفاظ نکلے، او میرے بیٹے حسین صبر کرنا، او میرے بچیا صبر کری، او میرے پترا صبر کری۔ تے نال دیاں بیلیاں آکھیں علی جی یہ کی کہہ رہے ہو؟ فرمایا میں اپنے نبی پاک کو سنے نبی نے آکھیا اس جگہ تے میرے پتر نو شہید کیتا جائے گا، اس جگہ تے میرے حسین نو شہید کیتا جائے گا۔ چوتھی حدیث مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 60 ہجری دے بعد قریش دے جوانہ دے ہاتھ وچ حکومت آ جائے گی اور ہر فتنہ دوجے فتنے تو بڑا ہوئے، فتنیاں دا دور فتنیاں دا دروازہ کھل جائے گا، آغاز ہو جائے گا اور بڑے بڑے فتنے کھڑے ہوں گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے پھر اکثر دعا کریا کر دے صلی اللہ میں نے 60 ہجری تو پہلا اپنے کول بلا لا، پتہ نہیں وہ کیسے فتنے ہونگے، برداشت ہونگے نہ ہونگے، کمیں دا مندر ہوئے گا، کمیں دا سما ہوئے گا۔ پھر اللہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی دعا نو قبول فرمایا اور 60 ہجری تو پہلے ہی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئے۔ 60 ہجری دے اندر
یزید دا دور حکومت آیا، جدو یہ دور حکومت آیا ہر علاقے والے نے کوئی نہ کوئی پیغام دیتا۔ مدینے دا جڑا والی جڑا گورنر ہے ولید بن مغیرہ، او دے بعد پیغام دیتا بھی مدینے اندر 4 بندے ایسے نے جنہاں دی بیعت بڑی ضروری، اگر وہ 4 بندے بیعت کر دیں تو پھر کسی چیز دا ڈر خطرہ نہیں، انہاں دی بیعت لینا بہت ضروری ہے۔ پہلی ہستی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، آپ بھی صحابی تے باپ بھی صحابی، ڈبل مقام انہاں دا۔ دوسری ہستی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ، آپ بھی صحابی تے باپ بھی صحابی۔ تیسری ہستی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، آپ بھی صحابی تے باپ بھی صحابی۔ چوتھی ہستی حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ، آپ بھی صحابی تے باپ بھی صحابی۔ چارے نبی دے یار بھی نے، رشتے وچ کلوز بھی نے، صحابہ وچ بلند مقام اور مرتبہ رکھن والے بھی نے۔ جدو پہلا پیغام پہنچیا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے فرمایا میں نہ ہاں کرنا نہ کرنا۔ میرے باپ عمر نے کیا سی عبداللہ اللہ دا ذکر کردہ رہی تے آخرت دی تیاری کردہ رہی، لہذا میں اس معاملے اندر کوئی بات بھی نہیں، خاموشی اختیار کرنا۔ دوسرے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے بھی خاموشی اختیار کی تھی۔ تیسری ہستی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ، عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے بار بار مجبور کیتا گیا بیعت واسطے، حتیٰ کہ آپ نے ایک رات اپنے گھر والیاں نو نال لیا، مدینہ چھوڑے آتے مکے دا خفیہ راستہ اختیار کیتا۔ صبح ہوئی تے ولید بن مغیرہ نو پتا چلیا کہ عبداللہ بن زبیر تے چلے گئے، انہیں اپنے سپاہی پیچھے لگائے تے بڑی دیر شام تک تلاش کرتے رہے، بڑے علاقے جو تلاش کیتا پر جناب عبداللہ بن زبیر نہ ملے۔ واپس آ گئے، پھر پیغام دیتا حضرت امام حسین، بولو رضی اللہ، گج کے بولو رضی اللہ تعالیٰ۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آپ سماعت فرماؤ، اللہ پاک میرے سمیت اساں ساریاں نو عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو بار بار پیغام دیتا گیا یزید دے نام دی بیعت کرو۔ آپ فرما دینے میں لوکاں دے معاملات ویکھاں گا، تاریخ تبری اندر آمدے حضرت امام حسین فرما دینے میں انتظار کرنا وا لوگ کی فیصلہ کر دینے کہ جناب حسین فرما دینے میں انہوں دا اہل نہیں سمجھدا، تاریخ اسلام اندر اس طرح ہے میں انہوں اہل نہیں سمجھدا، اس قابل نہیں سمجھدا، لہذا میں وہ نام دی بیعت اج انتظار کراں گا، سوچ کے فیصلہ کراں گا۔ جدو بار بار مجبور کیتا گیا، جدو بار بار پیغام دیتے گئے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر اندر آئے، رات دے اندھیرے اندر گھر والیاں نو جمع فرما لیا، آل عقیل بھی آ گئے، آل عباس بھی آ گئے، آل حسن بھی آ گئے، آل علی بھی آ گئے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرما دینے لوگوں میں فیصلہ کر لئے اگر بیعت نہیں کرنی پھر مدینہ چھڑنا پینے، ورنہ بڑیاں مشکلات دا سامنا کرنا پائے گا۔ اگر یزید دے نام دی بیعت نہیں کرنی پھر مدینہ چھڑنا پینے، اگر جناب مدینے رہنے پھر بیعت کرنا پائے گی، مدینے رہ کے بیعت کرنا پینی ہے۔ اس وقت میں فیصلہ کر لے آوے مدینہ چھڑ کے مکے چلے جانے ہیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آل اطہار نے جواب دیتا ہوئے پیارے حسین جڑا تہاڈا فیصلہ او ہوئی ساڈا فیصلہ۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے گھر والیاں نو نال لے لیا، مدینہ منورہ رات دے اندھیرے اندر چھوڑ رہے، فیصلہ آبادی ہو جان دے ہو جدو اسی جانے عمرہ کرنے واسطے مدینے رہنے ہیں، پھر 10 دن مدینے واپس جان لگنے ہیں، 10 دن مدینے رہیے، مدینہ چھڑن نو دل نہیں کردا، دل کر دے اللہ ایتھے زندگی مک جائے،
ایتھے موت آ جائے ایتھے کسی نو گرم در دفن کر دیتا جائے 10 دن مدینے رہیے اے دل مدینے نو دے بیٹھنے آ تصور تے کرو نا جس حسین جڑے حسین پیدا ہی مدینے ہوئے نے جس حسین نے ڈگ ڈگ کے ترنا سکھیا مدینے دے بازار اندر حسین دا بچپن مدینے گزرے آوے جس حسین دا لڑکپن مدینے گزرے آوے جڑے حسین مدینے جوان ہوئے نے آج مدینہ چھڑ کے جانا پہ رہے ہیں چلتے ہیں اے جنان پاک دے روضہ پاک دے قریب پہنچے نے نا ہاتھ اٹھا کے درود و سلام پر دینے نالے عرض کرتے نے نا اگر مجبور نہ کیتا جانا اگر دکھی نہ کیتا جانا اگر پریشان نہ کیتا جانا میں حسین کدے بھی تہاڈا شہر چھوڑ کے نہ جانا پتہ نہیں دوبارہ آنا نصیب ہونے کے کوئی نہ پتہ نہیں دوبارہ زیارتہ نصیب ہونیاں نے کہ کوئی نہ آلِ اطہار مدینہ چھڑ کے چلے گئے ادھر فجر دا ٹائم ہویا امام صاحب نے جماعت کرائی جدو سلام پھیریا سجے کھبے نظرہ ماریاں نے نہ حسین نظران دینے نہ حسین دے پتر نظران دینے نہ حسن دے بیٹے نظران دینے نہ آل عقیل نظران دینے نہ آل عباد نظران دینے محبت رکھن والے آن دینے خیر ہوئے کدے انج نہیں ہویا فجر دی نماز ہوئے حسین مسجد اندر نہ ہوئے آؤ نہ ذرا پتہ کریے خیر دے ہیں نا محبت رکھن والے دوڑ پہ دوڑ دیاں جدو حضرت حسین دے دروازے تے پہنچے نے اج نظرہ ماریاں نے نوجوانوں نبی دے نواسے دا دروازہ بند ہو چکے آوے آلِ اطہار دے دروازیاں نو تالے لگ چکے نے محبت رکھن والیاں دیاں اکھاں برس گئیاں اے سمجھ گئے نے نبی دا نواسا حسین مدینہ چھڑ کے چلا گیا آوے مدینہ چھوڑ کے کون جا رہے ہیں جنہ دے بارے اندر مالک کے ناز فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت امام حسین بولو رضی اللہ گج کے بولو ذرا رضی اللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے صبر بھی جس دی ہے ناز کردہ نہیں کوئی صبر حسین ورگا صبر بھی جس دی ہے ناز کردہ نہیں کوئی صبر حسین ورگا سب کچھ لٹا کے کیتی نصیحے اجے بھی پوچھنے حسین کیے سب کچھ لٹا کے کیتی نصیحے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے حضرت امام حسین بولو رضی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. پیارے حسین نے جدو مکے دا راستہ اختیار کیتا ہے صبح ہوئی ہے ولید بن مغیرہ نو پتہ چلیا حضرت حسین بھی مدینہ چھڑ کے چلے گئے نے. کسی نے آکھے ولید اپنی فوجاں پیچھے چڑھا دے اپنے سپاہی پیچھے لگا دے. فرمایا خبردار خبردار آل رسول دے پیچھے میں کدے بھی فوجاں نہیں جاواں گا آل رسول دے پیچھے کدے بھی سپاہی نہیں جاواں گا. میری ذمہ داری سی مدینے اندر مدینے رہندے تے بیعت لے کے دینی سی. وہ مدینہ چھڑ کے چلے گئے نے میں انہاں دا پیچھا نہیں کراں گا. توجہ کرنا غور کرنا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر پہنچے نے. حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ پہلے پہنچ چکے سن. آپ نے استقبال کیتا ویلکم کیتا جی آیاں نو آکھیا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ادھر کوفے والیاں نو پتہ چلے آوے حسین نے بیعت نہیں کی تھی. کوفے والیاں نے لیٹر لکھنا شروع کر دیتے. بعد مفسرین نے لکھے آوے 12 خطات لیٹر لکھے گئے. تاریخ طبری دی اندر اندر 18 خطات لیٹر لکھے گئے نے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بار بار لیٹر لکھن والے کوئی آندا میں تواڈے نال بڑا پیار کرنا وا کوئی کہندا میں جناب حسن نال بڑی محبت کرنے والا کوئی کہندا میں جناب حسین نال بڑی محبت کرنے والا کوئی آندا میں شیعہ نے جناب نا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے وچوں آؤ نا کوفے دے اندر اسی تواڈے اپنے بیعت کرنے ہو. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت مسلم بن عقیل نو بھیجیا اے مسلم بن عقیل خبر لینا جانا کوفے دے اندر انہاں دے کولوں میرے نام دی بیعت لینا. اگر میرے نام دی بیعت کر دیون ٹھیک ہے پھر اوتھے ہی رہنا میرے ول لیٹر لکھ دینا. اگر میرے نام دی بیعت نہ کر پھر تسی واپس آ جانا. حضرت مسلم بن عقیل چلے گئے. کوفے والے آئے کوئی ہاتھ پہ چوم دے کوئی متھے بوسا پہ کر دے کوئی آندا میرے گھر اندر آؤ کوئی کہندا میرے گھر اندر آؤ. حضرت جناب مسلم بن عقیل جی بلا دسو تے صحیح نہ حضرت امام حسین کدو آن گے. سیدنا مسلم بن عقیل فرماندے نے میرے ہاتھ تے حسین دے نام دی بیعت کرنا پے گی. اگر تسی بیعت کر دے ہوگے میں لیٹر لکھ دیاں گا. ہن بیعت شروع ہو گئی. بڑے بڑے سرداراں نے بیعت کی تھی بڑے بڑے قبیلیاں نے بیعت کی تھی بڑے بڑے خانداناں نے بیعت کی تھی. تاریخ طبری دے اندر جو لکھے آوے لیٹر لکھن والے 18,000 سن بیعت کرنے والے 40,000 ہو گئے. بیعت کرنے والے 40,000 ہو گئے نے. ادھر جناب مسلم بن عقیل نے لیٹر لکھے آؤ جناب حسین رضی اللہ تعالیٰ نو آ جاؤ نا آ جاؤ کوفے دے اندر. کوفے والے تواڈے نال بڑا پیار کردے نے کوفے والے تواڈے نال بڑی محبت کردے نے. ایک بندہ پہنچیا یزید دے کول اونے آکھیا اے یزید اے کوفہ تیرے ہاتھ وچوں نکل جائے گا. جڑا کوفے دا گورنر حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ اے آل اطہار نال محبت کرنے والے نے آل اطہار نال پیار کرنے والے نے نرمی اختیار کرنے والے نے. اگر سخت بندہ مقرر نہ کیتا گیا اے کوفے دے لوگ تواڈے مخالف ہو جان گے. تے یزید نے بلایا عبید اللہ ابن زیاد نو. عبید اللہ ابن زیاد بصرہ دا گورنر اے دے باپ نو علاقہ ملیا سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو کسی نے سوال کیتا اے جڑا جناب نا ابن اے جڑا زیاد انو بصرے دا گورنر کیوں بنایا جے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اس وجہ تو کہ دے شر تو بچے آ جائے اے دے شر تو بچے آ جائے. یعنی اے دا باپ بھی بڑا شرارتی عبید اللہ آپ بھی بڑا شرارتی بڑا ذلیل انسان ہے. عبید اللہ ابن زیاد انو بلایا گیا وے. یزید نے آکھیا عبید اللہ اے بصرہ بھی تینوں دے چھوڑیا اے کوفہ بھی تیرے حوالے کر دیاں گا لیکن شرط اے وے جنہاں لوکاں نے حسین دی بیعت کیتی ہے انہاں دیاں بیعتاں توڑا کے میرے نام دی بیعت کروانا پے گی. عبید اللہ ابن زیاد اپنی سواری تے سوار ہو گیا وے اپنے نال سپاہیاں نو لے لیا. چلدیاں جدوں کوفے دے قریب پہنچے آوے اپنے چہرے تے کپڑا کر لیا نقاب کر لیا. کوفے دے اندر داخل ہویا وے. کوفے دے لوگ انتظار کر رہے سن حضرت امام حسین آن والے نے. انہاں سمجھیا حسین آ گئے نے نبی پاک دا نواسا آ گیا وے. لوگ جوگ در جوگ گھراں وچوں باہر نکل رہے نے آندے نے السلام علیکم یا ابن رسول اللہ
اے نبی دے نواسے تیرے تے لکھاں سلام ہوے اے جو لوگ چلدے ہیں جدو گورنر ہاؤس دے قریب پہنچے نے عبید اللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا ہٹایا لوگ سمجھ گئے تے بڑا ظالم انسان آ گیا عبید اللہ ابن زیاد نے آکھیا جناب نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ نو تسی ہٹ گئے اس عہدے تو میں اس عہدے تے قائم ہو چکے ہاں لہذا ساریاں ذمہ داریاں مینوں دے دتیاں جان پھر خدا خطبہ دیتا کوفے والے ہو مینوں پتہ چلے آوے فلاں سردار نے بھی حسین دی بیعت کر لئیے فلاں قبیلے نے بھی حسین دی بیعت کر لئیے فلاں بندے نے بھی حسین دی بیعت کر لئیے اگر تسی بیعت تے قائم رہو گے تواڈے سر تن تو جدا کر دیتے جان گے تواڈے بچیاں نو یتیم کر دیتا جائے گا تواڈیاں عورتاں نو بیوہ کر دیتا جائے گا تواڈیاں زمیناں تے جائیداداں تے قبضہ کر لیا جائے گا اگر حسین دی بیعت توڑ کے یزید دی بیعت کر لو گے واپس پلٹ آؤ گے تواڈے بچے بھی سلامت رہن گے تواڈیاں عورتاں بھی سلامت رہن گیاں تسی بھی سلامت رہو گے ماہانہ وظیفہ بھی دیتا جائے گا سالانہ وظیفہ بھی دیتا جائے گا بس لوکاں نے بیعت توڑنا شروع کر دی تھی الغرض ٹوٹ دیاں وہ ویلا بھی آیا جدو حضرت مسلم بن عقیل جناب مسلم بن عقیل نو گرفتار کروا لیا گیا جدو مسلم بن عقیل گرفتار ہو گئے نے ایک کوفے والے تلواراں لے کے آ گئے عبید اللہ ابن زیاد دے مال نو گھیرا پا لے آوے آکھیا عبید اللہ جلدی کر جناب مسلم بن عقیل نو آزاد کر دے مسلم بن عقیل نو چھوڑ دے اگر تو آزاد نہیں کرے گا اگر تو چھوڑے گا نہیں اسی تیرے نال جنگ کران گے اسی تیرے نال لڑائی کران گے اسی مسلم بن عقیل نو رہا کروانا آیا عبید اللہ ابن زیاد بڑا ظالم انسان ہے انہیں حضرت مسلم بن عقیل نو شہید کروا دیتا شہید کروا کے اپنے محل دی بلندی تے چڑھ گیا انہیں مسلم بن عقیل دا سر مبارک انج بازار اندر چھڑوا دیتا حضرت مسلم بن عقیل دا سر بازار اندر آیا تھوڑی دیر دے بعد انہاں دا باقی جسم بھی بازار اندر چھوڑ دیتا گیا وے حضرت حسین دے قاصد نو شہید کر دیتا گیا وے ادھر کوفے والے ایڈے بد نصیب سن ایڈے بد بخت سن او جڑے 40,000 بیعت کرن والے اج مسلم بن عقیل دا سر اٹھان والا بھی کوئی نظر نہیں آندا اج مسلم بن عقیل دی میت نو اٹھان والا بھی کوئی نظر نہیں آندا پہلے تے کہدے سن چھڑان آیا لیکن حقیقت اندر چھڑان نہیں سن آئے مسلم بن عقیل شہید کروان آئے سن پر کوئی گل نہیں اللہ آزمائشاں دیندا اپنے بندیاں نو والا نبلو انکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین پہلے کہندے سن اسی اگر تو چھڑیا نہ تیرے نال جنگ کران گے انہیں چھڑنا کی سی انہیں شہید ہی کر دیتا ہن چاہیے دیسی جنگ کر دی لڑائی لڑ چاہے فائدہ ہوندا چاہے نقصان ہوندا لیکن ایڈے بد وقت سن ایک بندہ بھی اتھے نہ ٹکیا سب بھی نہ سی اتنے بزدل سے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کوئی لیٹر پہنچے آ جاؤ کوفے اندر ایتھے ایک بات ثابت ہوندی ہے دنیا دے سارے ولی جمع کران تے حسین دی جتی تو وار دیواں اگر میرے حسین علم غیب رکھ دے ہوندے تے جناب حسین کدے بھی کوفے دا راستہ اختیار نہ کرتے پر ساریاں خبراں کدے کول لے بلند آواز نہ بولو کدے کول لے ادھر مسلم بن عقیل نال جو بیت گئی ادھر خبر ہی نہیں یہ ساریاں خبراں دا علم رکھن والا کون ہے اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تیاریاں کر لئیاں جناب عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ آئے عرض کرتے ہیں حسین جی کوفے نہ جاؤ اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین آ گئے حضرت حسین نو گھیرا پالیا نہیں جان دینا کوفے نہ جایا جے وجہ کی بن گئی آکیا حسین رضی اللہ تعالیٰ عنہ
جانو تانوں کوفے والیاں دا چنگی طرح پتا وے انہاں تواڈے بابا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال بھی وفا نہ کیتی انہاں حضرت علی نو بھی ستایا حضرت علی نو بھی دکھی کیتا حضرت علی نو بھی پریشان کیتا پھر انہاں تواڈے ویر حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو بھی ستایا جناب حسن نال بھی وفاواں نہیں کیتیاں جنہاں علی نال بھی وفا نہیں کیتی جنہاں حسن نال بھی وفا نہیں کیتی او تواڈے نال بھی وفا کر سکدے تواڈے نال بھی وفا نہیں کر سکدے حضرت امام حسین رضی اللہ تعالی فرماندے نے لوگو میں ایویں نہیں جا رہا میں پہلے مسلم بن عقیل نوں بھیجے آوے انہاں تسلی کر لئیے پھر انہاں میرے وال لیٹر لکھے آوے میں ساری معلومات لے کے جا رہا ہوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آ گئے عرض کرتے ہیں اے میرے چچا زاد بھائی اگر مینوں پتہ ہوئے میں تواڈی سواری دے سامنے لیٹ جاواں تسی اپنا ارادہ ترک کر دیو گے میں تواڈی سواری دے سامنے لیٹن نوں بھی تیار ہوں پر کوفے نہ جاؤ حضرت حسین فرماندے نے میں وعدہ کر چکے ہاں کوفے والیاں نال بھی وعدہ کر چکے ہاں مسلم بن عقیل نال وعدہ کر چکے ہاں جویں تہاڈا لیٹر آئے گا اوویں سفر شروع ہو جائے گا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے سفر شروع کر لے آوے چلدے ہاں راستے دے اندر قافلے والے ملے نے فرمایا کتھوں آ رہے ہو اسی کوفے تو آ رہے ہوں فرمایا کوفے دے کی حالات نے دسن والیاں نے دسیا حسین جی کوفے دے اندر حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ نو ہٹا دیتا گیا وے عبید اللہ ابن زیاد گورنر مقرر ہو چکے آوے یزید نو ساری معلومات پہنچ چکی ہے لہذا تسی کوفے نہ جاؤ حضرت حسین فرماندے نے لوگو مینوں میرے قاصد مسلم بن عقیل دے بارے دسو نا شاعر دی اکھاں برس گئیاں نے آندے حسین جی کی پوچھ دے جے مسلم بن عقیل شہید کر دیتے گئے نے انہاں دا جسم مبارک بازار اندر چھوڑ دیتا گیا یا کئی دنوں تک سولی تے لٹکایا گیا لہذا تسی کوفے نہ جاؤ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر والیاں نو جمع فرمایا دسو کی معاملہ کرنا وے مسلم بن عقیل دے پائی کھڑے ہو گئے انہاں کہا حسین جی تسی واپس جانا تے چلے جاؤ مگر اسی اپنے بھائی دا بدلہ لے کے جاواں گے اسی اپنے بھرا دا بدلہ لے کے جانا یا ساڈیاں جاناں بھی چلیاں جان گیاں یا جناب مسلم بن عقیل دا بدلہ لے بغیر نہیں جاواں گے حضرت حسین فرماتے نے کیویں ہو سکدا وے مسلم بن عقیل قاصد میرا ہوے تے میں او دے بارے سوال بھی نہ کر سکاں آؤ نہ کوفے چلنے ہاں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اگلا سفر شروع کر لیا جنہاں دے بارے اندر میں کہا کرنا ماں ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نے حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اگلا سفر شروع کیتا چل دیاں جدو کوفے دے قریب پہنچے نے اور تمیمی دا لشکر سامنے آ گیا ایک ہزار دا لشکر حضرت امام حسین اور روک لیا گیا خبردار کوفے اندر نہیں جا سکتے جنی دیر تک عبید اللہ ابن زیاد دا پیغام نہ آوے یا یزید دے نام دی بیعت نہ کر لو حضرت حسین نے راستہ تبدیل کیتا فرمایا جے کوفے نہیں جا سکتا میں شام چلا جانا وا شام دے راستے دے چل پے چل دیاں پیچھے ہور تمیمی دا لشکر آ رہے ہیں ادھر جدو کربلا دی سرزمین پہ پہنچے نے عمر بن سعد دا 4000 دا لشکر اے 4000 دا لشکر سامنے آ گیا وے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو روکیا آکے حسین دی بیعت کرنا پے گی یزید دے نام دی بیعت کرنا پے گی عبید اللہ ابن زیاد دے ہاتھ دے بیعت کرنا پے گی فرمایا عبید اللہ کون ہوندا وے میرے کولوں بیعت لین والا عبید اللہ
کون ہوندا ہے میرے راستے روکن والا میں بیت اللہ دے ہاتھ تے نہیں کراں گا تے ہاں میریاں تین شرطاں نے یا تے مینوں واپس جان دیو میں مکے اندر زندگی گزار لواں گا یا مدینے اندر زندگی گزار لواں گا دوسری شرط اے وے مینوں کافراں دی سرحد ول جان دیو میں اپنی تلوار دے نال کسے مسلمان دا خون نہیں کرنا چاہندا میں کافراں دے نال جہاد کراں گا لڑدیاں اللہ دے راستے اندر قربان ہو جاواں گا تیسری شرط اے وے مینوں یزید دے کول جان دتا جائے میں عبید اللہ ابن زیاد دے آتے بیعت نہیں کرنی میں یزید کول چلا جاواں گا او دے نال اپنا معاملہ طے کر لواں گا لیکن تین شرطاں لکھ دتیاں گئیاں عمر بن سعد نے لکھیاں نے عبید اللہ ابن زیاد نو پہنچائیاں شمر ذل جوشن قریب بیٹھے آدھے خبردار خبردار اگر آج حسین تیرے ہاتھ وچوں نکل گیا دوبارہ موقع نہیں آئے گا حسین نو مجبور کیتا جائے حسین نال کیڑے لشکر نے حسین نال کیڑیاں فوجاں نے حسین نال بچے آئے نے حسین نال عورتاں آئیاں نے تے جدو بندے نال گھر والے ہوئے جدو بچے نال ہوئے گھر والے نال ہوئے بہنا نال ہوئے بیوی نال ہوئے بندہ لڑائی نہیں کر سکدا بندہ جھگڑا نہیں کر سکدا بندہ بحث نہیں کر سکدا میری فیملی میرے نال میرے گھر والے میرے نال حسین نال فیملی ہے حسین نال گھر والے نے حسین مجبور ہو جائے گا حسین بیعت کرم تے مجبور ہو جائے گا سارا الزام تینوں مل جائے گا شمر ذل جوشن دوبارہ نکلے 6000 دا لشکر لے کے جدو دریائے فرات دے کنارے پہنچے دریائے فرات دے کنارے پہنچے آوے سب تو پہلا پانی بند کیتا 9 محرم ہے اوے نوجوانو جڑی بات میں عرض کرنا چاہنا کئی میرے بھرا اختلاف کر دے نے کوئی آندے نے جناب 7 محرم نو پانی بند ہویا کوئی آندے 9 محرم نو پانی بند ہویا کوئی آندے 8 محرم نو پانی بند ہویا گل اے وے گل 9 محرم دی نہیں گل 8 محرم دی نہیں گل 7 محرم دی نہیں گل اے وے پانی انہاں دا بند ہویا جڑے حوض کوثر دے وارث نے پانی انہاں دا بند ہویا بھاویں ایک گھنٹہ ہی بند ہویا بھاویں ایک رات ہی بند ہویا بھاویں ایک دن ہی بند ہویا انہاں دا پانی بند کیتا گیا جنہاں دے بارے اندر مالک کائنات فرماندے نے انا آتینا کل کوثر انا آتینا کل کوثر جڑے حوض کوثر دے والی انہاں دا پانی بند ہویا وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ باغیر آئے آپ فرماتے نے لوگوں دسو تے صحیح میں حسین نے کسی نو قتل تے نہیں کیتا میرے مخالف تلواراں کیوں اٹھائیاں دے میں اپنی مرضی نال نہیں آیا مینوں تسی بلایا کدے انج ہوئے جڑا بلان والا ہوئے وہی دشمن بن جائے کدے بھی انج نہیں ہویا بلکہ دروازے تے دشمن بھی آ جائے بندہ انہوں کچھ نہیں آندا میرے بوے آئے امام حسین فرماتے نے میں آپے نہیں آیا اے لیٹر تسی لکھ دے رہے اے تسی بلا دے رہے میں اپنی مرضی نال نہیں آیا اگر تسی میرے شان نو نہیں جان دے تے پھر سن لو میں او حسین جدو پیدا ہویا فاطمہ دے بطن وچوں پیدا ہویا میرے شان نو نہیں جان دے سن لو میں او حسین جنوں گرتی دیتی تے میرے نبی نے دیتی جدے کان میں نذان آکھی سونے مصطفیٰ نے آکھی جدا نام رکھے نانے پاک نے رکھے جنوں موڈیاں تے کھڑایا نانے پاک نے کھڑایا میں او شان والا حسین جے پیاس لگ گئی نبی نے اپنی زبان چسا دیتی میں او حسین کہ نبی پاک میرے واسطے سواری بن جایا کرتے سر میں آپ دی کمر تے سوار ہویا کرتا سر میں تے او حسین آپ نماز پڑھتے ہوئے سجدی اندر جاوے آپ دی کڑ تے سوار ہو سونے نبی سجدہ دراز کر دے میں کوفے والے ہو کہ میری شان نو نہیں جان دے میں او حسین جدے بارے اندر نانے پاک نے فرمایا حسین منی وانا من الحسین میں بے شان والا ہوں جدے بارے اندر نانے پاک نے فرمایا حسین میری خوشبو ہے حسین میرا پھول ہے حسین جنت جوانہ دا سردار ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنا شان دسیا اپنا مقام دسیا اپنا مرتبہ دسیا ایتھے کئی آدھے اب مولویاں دی زبان جڑی تصویر ہی کوئی نہیں ہوندی اثر اسر ہی نہیں ہوندا اور بھائی جان
جے دل سیاہ ہو جان دل کوفی ہوئے بیان کرنے والا حسین ہوئے حسین دا آواز بھی سیاہ دل تے اثر دل تے مور لگ جائے تے پھر بیان کرنے والے حسین بھی ہون تے انہاں دلانوں بدل سکدے حضرت امام حسین بولو رضی اللہ اپنا تعارف کروایا میں غیدر دا جایا حسن میرا بھائی ہمشیر زینب تے اماں بطول میں گئے کوفے والے نے تعارف کرایا نا میں غیدر دا جایا حسن میرا بھائی ہمشیر زینب تے اماں بطول میں اصغر دا بابا تے غازی دا مولا میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچیڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں غیدر دا جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطول میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول اے کوفی کی جالل میرا کی وقارے میرا شان جاندہ پروردگارے کوفی کی جالل میرا کی وقارے میرا شان جاندہ پروردگارے نہیں منظور میں نو اے بیت یزیدی نہیں منظور میں نو اے بیت یزیدی قبیلہ سرائے کوہاڑا کو بول نہیں منظور میں نو اے بیت یزیدی قبیلہ سرائے کوہاڑا کو بول میں حیدر دا بیٹا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطول میں اصغر دا بابا تے غازی دا مولا میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول اللہ مصطفیٰ زندہ باد امام کائنات جناب محمد رسول اللہ مل کے بولو صلی اللہ اور مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے نواسی حضرت امام حسین
جدو اینا آواز کیتا اپنا تعارف دسیا مقام دسیا کسی کو کوئی بندہ آ جائے تو انہوں کوئی گل رکھے تو اگلا بندہ انکار کر دے پھر وہ اپنا تعارف کرانا ہے وہ اپنا تعارف تے جدو تعارف کرتا ہے نا تے بندہ آدھا یار یہ ایڈا بندہ اونچا ہے ایڈا اونچا بندہ ہے اینوں میں نہیں موڑ سکتا یہ تے بڑا اونچا بندہ ہے وہ انہوں تعارف کر کے دستا ہے بھی میں فلان جی دا تو مرید ہے نا میں او دا بچہ اے حضرت حسین نے دسیا اوے کوفے والے ہو جدے نا دیاں تسی جدے نا دے کلمے پڑھے تے جدے حکم تے تسی مسلمان ہوئے تے جدے تے نازل ہوندا قرآن تسی پڑھ دے ہو تے جدے دسن تے تسی نمازاں پڑھ دے ہو تے روزے رکھ دے ہو تے صدقہ خیرات کر دے ہو تے عبادت دے آغاز اور انتہا اس محمد عربی دے دین تے کر دے ہو میں او دا نواساں او میں او دا نواساں آپ نے اپنا تعارف کرایا پر کالے دلاں تے موراں لگ چکیاں سن انہاں دے دل تے اثر میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا رات ہوگی 9 محرم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے منن والے نو جمع فرمایا آپ فرماتے ہیں میرے منن والے ہو سن لو اے لوگ میری جان دے دشمن نے تواڈے وچوں کوئی بندہ کل قیامت والے دن انج نہ آکھے میں جانا چاہتا سا حسین نے روک لیا حسین نے روک لیا میں بچ سکتا سا اگر نس جانا یا چلا جانا آپ فرماتے ہیں میرے ولو اجازت جڑا جانا چاہتا ہے چلا جائے میدان صاف نظر آ رہے ہیں جڑا بھی رات تھے رک گیا صبح بچ نہیں سکے گا صبح بچ نہیں سکے گا لشکر بہت بڑا چکے آوے لہذا میں اجازت دینا وا جڑا اپنی جان بچا کے جانا چاہتا ہے چلا جائے اپنے غلام نو فرمایا جلدی کر اے چراغ بند کر دے ہو سکتا ہے کوئی بندہ شرم دا مارے نہ اٹھدا ہوئے کوئی بندہ شرم دا مارے نہ جاندا ہوئے انج کر چراغ بند کر دے غلام نے چراغ بند کیتا تھوڑی دیر سناٹا چھایا رہا انتظار کرتے رہے فرماندے نے ہن اندھیرا ہو گیا ہے ہن نظراں وچ نظراں نہیں ملدیاں ہن پتہ نہیں چلدا کون جا رہا ہے جاؤ چلے جاؤ جڑا جڑا جانا چاہندا ہے چلا جائے اپنی جان بچا کے چلا جائے کچھ دیر دے بعد فرمایا میرے غلام ہن رو چراغ نو روشن کر دے جدو چراغ جلایا گیا آوے حضرت حسین نے نظر ماری جی میں 72 پہلے موجود سن ایویں 72 بعد اندر بھی موجود نے فرمایا جائے گئے کیوں نہیں تو انہوں اپنی جانا پیاریاں نہیں جواب ملیا حسین جی سانو جانا پیاریاں نہیں سانو حسین پیارا ہے سانو جانا پیاریاں نہیں ساڈا جینا بھی تواڈے نال ساڈیاں شہادتاں بھی تواڈے نال جدو صبح ہو گئی ہے میدان سج گیا وے نوجوانو اے جدو میدان سجے آوے ایک طرف میرے محمد دا نواسا کھڑا وے ایک طرف محمد دی امت کھڑی ہے میرے نبی دے کلمہ پڑھنے والے میرے نبی دے گیت گان والے میرے پیغمبر دیاں تعریفاں کرنے والے سامنے کھڑے نے تے پتہ ہے وار اج کدے تے کرن لگے نے اج کینوں گھیرا پایا اج کی دیواب تے تلواراں تیز کیتیاں نے اج کی دیواب تے سبا درست ہوئیاں نے جدے رجدہ رونا بھی میرے نبی تو برداشت نہیں ہوتا حضرت امام حسین میدان اندر نکل لگے آلے عقیل آگئے عرض کرتے ہیں حسین جی پہلے میدان اندر تسی نہیں جاؤ گے پہلے میدان اندر اسی جاواں گے آلے عقیل میدان اندر ایک ایک کر کے لڑتے ہیں جناب قربان ہو گئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تو پھر جناب حسین دے پائی آگئے حضرت جناب عبداللہ بن علی آئے میدان کربلا دے اندر لڑتے ہیں اپنے ویر حسین دے قربان ہو گئے پھر حضرت عباس بن علی آئے لڑتے ہیں قربان ہو گئے پھر حضرت جناب جعفر بن علی آئے میدان کربلا دے اندر لڑتے ہیں ویرے پہ قربان ہو گئے نوجوانوں پھر حضرت جناب آل عباس آگئے لڑتے ہیں قربان ہو گئے پھر جناب ابو بکر بن حسن آئے میدان کربلا دے اندر حضرت حسن دے پتر آگئے آنکھیا چچا حسین پہلے میدان کربلا اندر تسی نہیں جاؤ گے پہلے میدان کربلا اندر اسی جاؤں گے ورنہ قیامت والا دن ہوئے گا بابا حسن دا ہاتھ ہوئے گا ساڑھا گریبان ہوئے گا پہلے میدان اندر اسی جانے حضرت ابو بکر بن حسن نکلے نے میدان کربلا دے اندر لڑتے ہیں اپنے چچا تو قربان ہو
ہو گئے حضرت عمر بن حسن نکلے لڑدیاں قربان ہو گئے حضرت عثمان بن حسن نکلے لڑدیاں قربان ہو گئے آخری بیٹا جناب حسن حضرت قاسم بن حسن نکلے نے 13 سال دی عمر حضرت قاسم دی اللہ نے بڑا حسن عطا فرمایا اللہ نے بڑا سونا بنایا جناب قاسم کو تیرے چچا تلوار دے میں تیرے تو قربان ہونا چاہنا حضرت حسین نے تلوار نہ دیتی اے بچے تو خیمے اندر ایک وجہ بھی سی حضرت حسین اپنے بھتیجیاں وچوں زیادہ محبت حضرت قاسم نال کردے سن زیادہ پیار حضرت قاسم نال کردے سن پھر جناب قاسم چچا تلوار دے میدان اندر میں نکلنا وا ہونا چاہنا میں قربان ہونا چاہنا وا حضرت حسین نے تلوار دی تھی جناب قاسم میدان اندر نکلے نے جدو میدان کربلا اندر نکلے نے بڑے بڑے باغیاں دا مقابلہ کیتا بڑیاں دے ساتھ جدا کیتا تو جدا کیتے رے لڑدیاں انج کر کے جواناں نے گھیرا پا لیا حضرت قاسم تو ایک بندے نے نیزہ مارے دوجے نے تلوار ماری اے کمر دے اندروں جناب نیزہ پار ہو گیا تلوار دا زخم ہو گیا حضرت قاسم زمین کے گرے نے تے پتہ کی آندے نے بابا دے بلند چیخ نکلی فرماندے نے ہائے چچا حضرت امام حسین نے سنیا دوڑ کے آئے انہاں لوگاں نو پیچھے ہٹایا حضرت قاسم نو پکڑے ہتھاں دے اندر ہی روح برباد ہو گئی ہتھاں دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے جناب قاسم نو اٹھایا خیمے اندر لے کے آئے نے ادھر راضی ہو رہے نے ادھر اکھاں برس رہی نے ادھر خوش ہو رہی ہے محمد دی عمر ادھر آل رسول دی اکھاں برس رہی نے اے نوجوانوں خیمے دے اندر ایک ننھا شہزادہ رو رہے فرمایا رو نہ واویلا نہ کرو چیخو پکار نہ کرو جواب ملیا سیدہ زینب فرما دیا نے پیارے حسین جی اے تواڈا بیٹا حضرت علی اصغر پیاس دی وجہ دور ہو رہے آوے تصور کرو جنہوں اللہ نے پتر دیتے جدو پتر تے دکھ آئے تے باپ آندہ ہے کار بھی وکدہ ہے تے ویک جائے پر میرے بیٹے تے پریشانی نہ آئے زمین جاندی ہے چلی جائے جداد جاندی ہے چلی جائے پر میرے پتر تے مصیبت نہ آئے حضرت امام حسین دا بیٹا ہے دی عمر پتہ ہے کہ نہیں ہے 6 یا 7 مہینی عمر ہے 6-7 مہینیاں دا بچہ رو رہے جناب حسین رضی اللہ تعالیٰ انہوں نے اٹھایا تلوار رکھی میدان اندر نکلے حضرت حسین نے بیٹے نو بلند کی تھا فرمایا او کوفے والے ہو میرا علی اصغر ہے اوے کوفے والے ہو گرمی دی شدت زمین بھی تانبے دی طرح گرمے پانی تسی بند کر دیتے کوئی ہے جڑا میرے علی اصغر نو پانی پلا دے میں نبی دا نواسا حسین پانی دا سوال کر رہے اج پانی دریائے فرات دا گھوڑیاں لئی بھی آمیں درندیاں لئی بھی آمیں پرندیاں لئی بھی آمیں کتیاں لئی بھی آمیں خنزیراں لئی بھی آمیں اگر اج پانی بندے نبی پاک دی آل واسطے بندے فرمایا میرا 6-7 مہینے دا بچہ ہے کوئی ہے جڑا میرے پتر نو پانی پلا دے وہ کیسا منظر ہوئے گا کیسے دل پتھر ہونگے کہ انہاں لوگاں نے علی اصغر نو 2 بوند پانی بھی نہ پلایا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے ویکھیا کوئی بندہ قریب نہیں آ رہا کوئی بندہ پانی پلان واسطے تیار نہیں حضرت امام حسین فرماتے ہیں کوفے والے ہو میری گل سن لو میں وعدہ کرنا وا جڑا بندہ میرے پتر نو میرے شہزادے نو پانی پلا دے کنے ک پانی علی اصغر نے پی لینا سی کنے ک پانی پینا سی جڑا بندہ میرے علی اصغر نو پانی پلائے گا
میں حسین ادنا وعدہ کرنا وا قیامت والا دن ہوئے گا میں لوکاں دے مجمع وچ اس بندے نو تلاش کراں گا میں او دے بازو تو پکڑ کے اپنے نانے دے عہدے لے کے آواں گا میں آکھاں گا نانا جی اے او بندہ جنے میرے پتر تے رحم کھاندا اے او بندہ جنے میری علی اصغر نو پانی پلایا میں نانے پاک دے عہدے رج رج کے جامے کوثر پلواواں گا ہے کوئی جڑا بندہ دے بدلے میرے علی اصغر نو پانی پلا دے میں وعدہ کرنا میں او دے انہوں جامے کوثر پلواواں گا کوئی بندہ ہے جڑا پانی لے کے آوے سارے لوگ تک دے پہنے ایک باغی نے نشانہ تک آیا انج تیر مارے حضرت علی اصغر دی گردن اندر تیر لگا اے دوسری سائڈ تو تیر باغیر آ گیا بچیاں والے پتر دے قدم وچ کانٹا وچوں بجائے باپ کولو برداشت نہیں ہوندا واہ حسین اللہ نے تینوں کیسا حوصلہ عطا فرمایا ادھر تیر لگا تیر دوسری سائڈ تو باغیر آ گیا زور نال چیخ ماری علی اصغر نے حضرت حسین دی اکھاں برس گئیوں انج کر کے علی اصغر نو زمین تے لٹایا زمین تے لٹا کے تیر نکالیا اپنے بیٹے دی گردن دے اندر حسین اللہ نے کیسے حوصلے عطا کیتے اللہ نے کیسی جرأت عطا کی تھی اللہ نے کیسی ہمت عطا کی تھی اپنے بیٹے دی گردن وچوں تیر نکالیا خون دے فوارے جاری ہو گئے حضرت حسین نالے رو رہے نے نالے خون دے فوارے جدوں نکلے نا اے چلو خون دا پریا آسمان والے سٹ دیتا آدھے نے اللہ جی یہ تو میرا دیئے تے حسین بھی را دیئے اللہ میں تیرے فیصلے آتے راضی اللہ میں تیرے فیصلے آتے راضی اللہ جے تو آزما لے آوے اللہ اس آزماش اندر میں اپنا ننا پتر بھی پیچھے نہیں چھوڑیا اللہ جی سارے قربان ہو گئے اللہ سارے قربان ہو گئے انج کر کے حضرت امام حسین رضی اللہ تعالی واپس آئے نے سیدہ زینب نے نظرہ ماری علی اصغر بھی شہید ہو گئے علی اصغر دی بہن سیدہ سکینہ بہنا والے ہو جان دے بہنا کلو پراواں دے دکھ نہیں ویکھے جان دے پراواں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جان دیاں سیدہ سکینہ قریب آئیوں اج کر کے علی اصغر نو اٹھایا اپنے سینے لایا زاروں کی تار رون لگ گئی حضرت حسین فرماتے نے علی عطا خبردار خبردار توڑی آواز بلند نہ ہوئے اکھاں تے آنسو بس دے رہن جی میں می بس دے لیکن آواز بلند نہ ہوئے دشمن اے نہ سمجھی اسی کمزور ہو گئے فرمایا علی عطا دی عورتوں حضرت حسین جان لگے فرمایا گال سن لو وابیلا نہ کرے آجے سینہ کو بھی نہ کرے آجے اپنے پردے دا خیال کرے آجے تسی فاطمہ دیاں تیاں جے تسی علی دیاں تیاں جے اپنے پردے دا خیال کرے آجے نی زینب جدوں میں شہید ہو جاواں جڑے باقی بچن لے جاویں نانے دی ترتیب جڑے باقی بچے نئے جامی نانے دی ترتی تے اے بیمار کربلا حضرت زین العابدین پیارے حسین دے سینے لایا کتے متھے بوسا کر دے نے کتے ہاتھ چم دے نے پترا جے اتھے دوبارہ ملاقات نہ ہوئی قیامت والے دے نانے دے اوتے ملاقات ہوئے گی حضرت حسین چلے اج خیمے دے قریب پہنچے نے دروازیوں نکل لگے سیدہ زینب نے آواز ماری فرما دیا نے ویر حسین ایک بات واپس آؤ بہنا والے ہو ویر پردیس جان لگے بہنا مڑ مڑ کے تک دیا نے اکھاں برک جان دیا نے چند سالاں دی گل ہوندی ہے حسین ہمیشہ لئی جا رہی ہے سیدہ زینب نے سینے لایا صبر تے بندن ٹوٹ گئے نالے ہچکیاں بج گئیاں نالے حسین دے ہاتھ چم دیا نے کتے متھے بوسا کر دیا نے پیارے حسین اللہ دیاں مرضیوں اللہ دے فیصلے حضرت حسین فرماتے نے زینب سارتے ہاتھ رکھیا اکھاں پرس گئیاں زینب صبر کری زینب صبر کری ایتھے ملاقات نہ ہوئی قیامت والے دے نانے دے ہوتے ملاقات ہوئے گی حضرت حسین ٹر پہ تے میں آکھیا ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی
ہاسے تر گئے یار محبتاں والے تے لے گئے نالی آسے دل نہیں لگدا یار محمد ہاتھ جائیے کیڑے پاسے شام پئی ہاتھ دیگر ویلا تے پنچھی گرانو آئے شام پئی ہاتھ دیگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آئے یار محمد جڑے ہتھاں نال دفنائے لے او یار حوالے رب دے تے مل لے جاندی واری لے او یار حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو تو یاد کرے سے اس ملنے نو تو یاد کرے سے ہاتھ روسے عمرہ ساری اللہ اکبر حضرت امام حسین بولو رضی اللہ تعالی اب میدان کربلا اندر جان لگے وصیت کر دے رہے ہیں زینب سینہ کو بھی نہ کرنا زینب واہ ویلا وین نہ کرنا زینب اپنے پردے دا اسی آلے اتہارا کو یہ نہ آکھے کربلا وچ نبی دیاں تیاں دے نبی دیاں نواسیاں دے پردے اتر گئے انج کوئی نہ آکھے اے پتہ چل جائے پامیں 72 قربان ہو گئے انہاں اپنے پردے محفوظ رکھے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے نکلے نے جنہاں دے بارے اندر میرے نبی نے فرمایا سی جڑا حسین نال عداوت رکھے گا گویا میں محمد نال عداوت رکھے گا جڑا حسین دا دشمن ہے گویا بندہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دشمن ہے اج میدان کربلا اندر پتہ ہے کون نکلے آوے جدو میرے پیغمبر خطبہ ہجرت و وداع بیان کر کے واپس آ رہے سن مدینہ منورہ دے راستے دے حضرت امام کائنات نے خطبہ ارشاد فرمایا راستے اندر تے آپ نے فرمایا سی لوگو میں تانوں اللہ دا واسطہ دینا وا علماء کرام تشریف فرمانے میرے نبی نے کسے موقع تے رب دا واسطہ دے کے گل نہیں آکھی مگر جدو آلے اطہار دی واری آئی اہل بیت دی محبت دی واری آئی آل اطہار دے پیار دیاں واریاں آئیاں آقا فرماندے نے لوگو میں محمد تانوں اللہ دا واسطہ دینا وا اپنے آل اطہار دے بارے اندر میرے اہل بیت نو نہ ستایا جے میرے اہل بیت نو دکھی نہ کرے آجے میرے اہل بیت نو پریشان نہ کرے آجے حضرت حسین میدان کربلا اندر نکلے نے بڑے بڑے باغیاں دے سار قلم کیتے بڑیاں بڑیاں دا مقابلہ کیتا آل غرض اثر دا ٹائم ہو گیا ادھر سورج چھپن لگا وے ادھر حسین دی زندگی دے آخری لمحات چل رہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ لڑدیاں شمر ذل جوشن بولے آدھا 2-2-4-4 علی دے پتر دا مقابلہ نہیں کر سکدے 2-2-4-4 علی دے پتر دا مقابلہ نہیں کر سکدے اچانک وار کیتے جان ادھر کیرا پالیا تیر اندازہ نو حکم دیتا گیا تیر مارن والے نے تیر مارے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کتے قبر اندر تیر لگے نے کتے سینی اندر تیر لگے نے کتے بازو اندر تیر لگے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ پہلے ہی کافی زخمی ہو چکے سن ایج کر کے اللہ دی زمین تے گر گئے کربلا دی تندیرے تے گر گئے حضرت امام حسین جدو زمین تے گرے نے نا تصور کرو ایک ویلا سی جدو میرے نبی خطبہ دے رہے سن تے حضرت حسین بازار بیچا رہے سن تے انج کر کے کمیز نال حضرت حسین دا پیر اڑ گیا زمین تے گر گئے میرے نبی نے خطبہ چھوڑ دیتا میرے نبی نے منبر چھوڑ دیتا امام کائنات جلدی جلدی گئے حضرت حسین اٹھایا اپنی گودی اندر بٹھایا فرمایا لوگو حسین محمد
تو ڈگدا برداشت نہیں ہوندا اج کربلا دا میدان حسین زمین تے گرے نے مگر کوئی اٹھان والا نظر نہیں آندا کوئی دلاسے دین والا نظر نہیں آندا کوئی حضرت حسین دے بازو تو پکڑ کے کھڑا کرنے والا نظر نہیں آندا انج کر کے ایک باغی قریب آیا وے اے زور نال تلوار ماری حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے اے سر مبارک حضرت حسین دا سر مبارک جسم تو الگ ہو گیا حضرت حسین شہید ہو گئے سیدہ زینب نے نظرہ ماریاں حسین کو شہید کر دیتا گیا تے اکھے چانچو آ گئے فرما دیا نے انا للہ و انا الیہ راجعون فرمایا آل اطہار دی عورتوں آج میرا ویر حسین شہید کر دیتا گیا ہے جس حسین دے کپڑے میں زینب دھویا کر دی سا جس حسین دا ناشتہ بنا دی سا جس حسین دا جوتا اپنے دوپٹے نہ صاف کر دی سا جدو ماں فاطمہ دنیا تو جان لگیاں انہاں کیا سی زینب حسین دا خیال کرنا حسین دا خیال کرنا آج کربلا دا میدان ویر حسین جدائیاں دے گئے نے اللہ نو پیارے ہو گئے نے میں کہا کرنا وا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا او دھرتی جدے ول تکدا نہ کوئی تے سید انو سینے لاویں سی آیا ہزارہ سی خط کوفی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے صدیا جنا سی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا ریت سی تپدی تے لو پئی سی چل دی اوے گرمی غضب دی اوے اگ جیویں بل دی پانی بنا جپا خشک سی ہویاں کوئی ترس نہ بالا تے کھاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا تڑپ دے سی بچے نہ ملتا سی پانی روتا ہے دل جد سندا کہانی تڑپ دے سی بچے نہ ملتا سی پانی روتا ہے دل جد سندا کہانی اصغر علی سید جب پانی سی منگیا دشمن اگو تیر چلاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا حضرت امام حسین بولو رضی اللہ تعالیٰ سر مبارک لے لیا کوفے والے نے آل اطہار نو نال لے لیا جو بچے نال لے دے چل پہ جدو کوفے اندر داخل ہوئے نا کوفے دے لوگ رو رہے ہیں مکانہ دیاں چھتاں دے چڑھ کے رو رہے ہیں حضرت حسین دی محبت اندر زین العابدین فرماتے ہیں پھوپھو زینب اے لوگ کیوں رو رہے ہیں تاریخ طبری اندر موجود اے کیوں رو رہے ہیں البدایہ والنہایہ اندر بھی اسی طرح فرمایا اے تیرے باپ حسین دی شہادت دے غم اندر رو رہے ہیں حضرت زین العابدین دی اکھیں چانسو آ گئے فرمایا پھوپھو یہ چہرے میں پہچاننا یہ چہرے میں پہچاننا یہی تے بد نصیب سن جنہ کیرے پائے جنہ میرے باپ دے تلوارہ چلائیاں جنہ تیر مارے جنہ پانی دے پیرا دیتا جنہ میرے کزن جناب قاسم نو شہید کیتا جنہ بھائی علی عسکر دی گردن اندر تیر مارے اے ہوئی تے بد نصیب تیر مارن والے سن جی اے رو رہنے تے پھر میرے بابا نو شہید کرنے والے کون سیدہ زینب نے آسمان من لگامہ اٹھائیاں کہ اللہ جی میں آج جے پیٹ رہنے رو رہنے میں زینب بد دعا کرنیاں قیامت تک نہ دیا نسلہ بھی پٹھتیاں رہنے تاکہ پتہ چل جائے او خاندان او نسل کتو نہ کتو انہیں وچ شامل نے جڑے قاتلان حسین
کتوں نہ کتوں مال لو باپ لو کسے رشتے لو ضرور اتوں تک پہنچ دے ہون گے جڑے حضرت زینب دی بددعا دا شکار ہے۔ مولا علی باقر نے بھی اپنی کتاب اندر بددعا نقل فرمائی ہے، اہل تشہیر کی کتاب ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آخری باتاں توجہ، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک جدو عبید اللہ ابن زیاد دے سامنے رکھیا گیا، عبید اللہ ابن زیاد نے چھڑی پڑھ لئی تے بڑے تکبر نال بڑے غرور نال جناب حسین دے چہرے دے سامنے آیا، جناب حسین دے لباں تے یا رخساراں تے چھڑیاں مارن لگ گیا۔ صحیح مسلم صحیح بخاری دی روایت ہے لباں تے رخساراں تے چھڑیاں پہ مار دے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلیا حسین نو شہید کر دیتا گیا وے۔ حضرت انس آ گئے تے لوگاں دے وچوں چلدے ہیں قریب پہنچے نے، عبید اللہ ابن زیاد چھڑیاں پہ مار داوے، اے جڑے لب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نے تے حضرت انس دیاں اکھاں برس گئیاں۔ فرمایا عبید اللہ ابن زیاد خبردار خبردار انہاں لباں تے چھڑیاں نہ مار، حسین دے لباں تے چھڑیاں نہ مار، علی دے پتر تے لباں تے چھڑیاں نہ مار، فاطمہ دے دل دے ٹکڑے لباں تے چھڑیاں نہ مار، حضرت حسین دے لباں تے چھڑیاں نہ مار، جنہ لباں تے تو چھڑیاں پہ مارنا وے۔ میں انس نے اپنی اکھاں نال ویکھیا انہاں لباں تے نبی پاک اپنے لب رکھیا کردے سن، انہاں لباں نو سیدہ فاطمہ بوسا کریا کردیاں سن، انہاں لباں وچوں رب دا قرآن جاری ہوندا، انہاں دے لباں وچوں نبی دیاں حدیثاں سنائیاں جاندیاں۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت مدینہ منورہ دے اندر رون دی آواز آ رہی ہے، مگر رون والا نظر نہیں آ رہا، صحیح سند روایت موجود ہے، رون والا نظر نہیں آ رہا۔ پوچھا گیا رون والے کون ہے؟ جواب دیندا میں جناں دا سردار ہاں، میں جنات دا سردار ہاں۔ رو کیوں رہا وے؟ آندا تانوں پتہ نہیں اج نبی دے نواسے نو کربلا دی سرزمین تے شہید کر دیتا گیا وے، تے اے کوئی خبر لے کے ایک بندہ دوڑ دیاں اما جی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے دروازے تے پہنچے، دستک دیتی ہے۔ سیدہ ام سلمہ فرما دیا نے من تک قلبہ آدھے ماں ام سلمہ شاید تیرو خبر نہیں ہے آج نبی دے نواسے حسین نو شہید کر دیتا گیا ہے۔ سیدہ ام سلمہ نے سنیا زور نہ چیخ ماری، غش کھا کے زمین تے گر گئیاں۔ کچھ دیر دے بعد ہوش آئی تے نالے زارو کتار ہو رہی آنے، نالے فرما دیا نے اللہ او نا بدبختاں دیاں قبراں جہنم دی آگ نال پار دے، جنہ میرے جناب نا حضرت حسین نو شہید کیتا، جنہ نبی دی آخری نشانی نو بھی نہیں رہن دیتا، نبی دی آخری نشانی تے بھی تلواراں چلائیاں، اللہ نا دیاں قبراں جہنم دی آگ نال پار دے۔ اور فیصلہ بادیو اہل حدیثاں دا بھی اے ہوئی عقید ہے، اسی امام ام سلمہ دی بددعا نو دہرانے ہو۔ اللہ سونے ہو جنہ امام حسین نو گھیرا پایا، جنہ امام حسین تے تلواراں چلائیا، جنہ امام حسین دا پانی بند کیتا، جنہ امام حسین لئی شہادت دی خبر امام حسین نو شہید کرم دا حکم دیتا، جڑے سیدنا حسین دی شہادت دے بعد راضی ہوئے خوش ہوئے، اللہ سب دیاں قبراں جہنم دی آگ نال بھر دے۔ آکھو آمین۔ یا اللہ جڑے بھی شامل سن کوئی ایک نہیں، اے نہیں ایک نو چھڑیاں ایک تے لام تان کریاں باقی چھوڑ سکتے نے۔ یا اللہ جنہ تلوارہ چلائیاں، جنہ گھیرا پایا، جنہ تیر مارے، جنہ پانی بند کیتا، جنہ گھوڑا روکیا حضرت حسین دا قافلہ روکیا، جنہ نے خط و کتابت کر کے گرفتار کیتا، جنہ نے حضرت حسین نو شہید کرم دا حکم دیتا، جو حضرت حسین دی شہادت دے بعد خوش ہے، اللہ سب دیاں قبراں جہنم دی آگ نال بھر دے۔ ایک اور صحیح سند نال حدیث ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی بیان کر دینے، اثر دا ٹیم 10 محرم میں ستا سا، خواب اندر نبی پاک ملے، آپ دے جسم تے گرد و غبار ہے، آپ دے ہاتھ اندر ایک بوتل ہے، اس بوتل اندر خون ہے۔ عبداللہ عرض کر دینے محبوب جی کیویں تواڈے جسم تے مٹی کٹا ہے، ہاتھ وچ کی ہے؟ تے آپ رو رہے ہیں۔ نبی پاک خواب اندر روندے ملے، فرمایا عبداللہ تینوں نہیں پتا آج میرے حسین شہید کیتا گیا،
میں کربلا گیا سا آل اطہار اہل بیت دا خون دی اندر جمع کیتا ہے. حضرت عبداللہ فرماندے نے میں جا گیا, میں تاریخ نوٹ کر لی, وقت نوٹ کر لیا. جدو قاصد آیا سنیا لے کے انہیں آکھیا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا ہے. میں آکھیا دن کی سی, انہیں آکھیا 10 محرم. میں آکھیا ٹائم کی سی, انہیں آکھیا اثر تھا. میں آکھیا ہاں اللہ دی قسم انہوں اس ٹائم ہی نبی پاک خواب وچ ملے اور آپ نے دسیا سی حسین نے شہید کر دیتا گیا ہے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان بیان کر دیاں زندگیاں مک سکدیاں نے پر سیرت حسین ختم ہو سکدی. ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا. کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا. 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صابر کوئی نہیں حسین دے نال ورگا. ہو کے شہید ترتبہ بلند پایا ہو غازی کوئی نہیں حسین دی مثال ورگا. حسین وہ جوان گئے جو قاری قرآن گئے, صحابی رسول ہے نبی کا خاندان گئے. ہے دشمن نبی جسے ہے دشمن نبی جسے حسین سے اناد ہے. حسین زندہ باد ہے, حسین زندہ حسین زندہ باد ہے, حسین زندہ باد ہے. حسین نور عین ہے, حسین دل کا چین ہے. حسین نور عین ہے, حسین دل کا چین ہے. حسین پر میں کیا لکھوں, حسین بس حسین ہے. حسین نور عین ہے, حسین دل کا چین ہے. حسین پر میں کیا لکھوں, حسین بس حسین ہے. حسینی ہو حسینی ہو حسینی ہو, حسینیت سے دل میرا آباد ہے. حسین زندہ باد ہے, حسین زندہ. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ سانحہ کربلا نو سمجھن دی توفیق نصیب فرمائے. حضرت امام حسین نال سچی محبت کرن دی توفیق نصیب فرمائے. سونے نبی نے فرمایا جڑا اہل بیت نال محبت کرے گا کوئی امیر نال محبت کرے گا, جڑا اہل بیت نال بغض رکھے گا کوئی امام کائنات نال بغض رکھے گا. اللہ محبت کرن دی توفیق نصیب فرمائے. دعا کر دیو بیماران لئی فوشگان لئی جتنے پریشان حال نے اللہ پریشانیاں دور فرمائے. جنہ پائیاں نے اس بزم نو سجایا اللہ تعالیٰ نے دے کاروبار مالو جان در برکت فرمائے. جنہ توڑے لئے کھانے دا ضیافت اہتمام کیتا اللہ تعالیٰ انہ دا عمل قبول فرمائے اور قاری صاحب دے علم و عمر اندر اللہ برکت فرمائے. جتنے عزیز و اقارب فوت ہو گئے اللہ سب دے درجات بلند فرمائے.